بسم اللہ الرحمن الرحیم محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا وفی حدیث رسول اللہ صلی اللہ علیہ وسلم من صب صحابی فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین۔ ہر قسم دی تعریف توصیف کبریائی بڑائی اس اکیلے اللہ وحدہ لا شریک واسطے جو ہمیشہ زندہ قیم دیں میں ہمیشہ رہے گا۔ مختصر حمد و ثنا تو بعد درود السلام آقا دو جہاں امام کائنات امام الہدا والی بطحا امام الاولین امام الآخرین امام الحرمین امام القبلتین جد الحسن والحسین رب دے پیارے محبوب رب دے پیارے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر تے۔ معزز سامعین حضرات، میرے تو قبل عظیم باپ دا عظیم بیٹا محترم حضرت مولانا سلمان شریف صاحب جو کہ انتہائی بہت ہی پیارے اور آسن انداز کے اندر گفتگو فرما رہے سن، دعا فرماؤ اللہ قبول فرما کے ذریعہ نجات بنائے۔ اج تو اڈے کول اس مسجد دے اندر نا پہلی دفعہ حاضری ہوئی ہے محب علماء محترم سردار حاجی محمد عمران ڈوگر صاحب، چیئرمین قرآن و سنہ مومنٹ ضلع قصور، اور محترم عطا الرحمن صاحب، دیگر جماعت دے ساتھی میں نامہ تو واقف نہیں، میرے نالو زیادہ تو انو کون جاندہ ہے؟ اللہ بہتر جاندہ ہے۔ دعائے فرماؤ کہ جنہاں نے پروگرام کروایا جاری ساریے قائد ملت فخر ملت حضرت علامہ حافظ ابتسام الہی ظہیر صاحب انشاءاللہ اپنا خصوصی خطاب فرمان گے۔ دعائے کیجئے کہ اللہ قبول فرما کے ذریعہ نجات بنا دے۔ بلا تمہید وقت دی قلت لوگو صحابہ دا استاد کون سانا؟ محمد صلی اللہ علیہ وسلم۔ چاند فرمائشاں بھی میں پوریاں کرنیاں نے۔ لوگو کون نبی جدے چہرے دا ذکر آئے نا تے رب کہہ رہے نے قَدْ نَرَا تَقَلُّبَ وَجْهِكَ فِي السَّمَاءِ فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا فَوَلِّ وَجْهَكَ شَطْرَ الْمَسْجِدِ الْحَرَامِ۔ آئیے فرمائشاں پوریاں کریے۔ روشن چہرہ قد کاٹ بنتر بناوٹ ختم ہو گئی سونے تھے سجاوٹ کسے مانے ایسا سونا نی جمعیاں جی میں اپنی مرضی مطابق ہے بنیا سپاگن نفاست تے پھلان دا سہرا واسبان اللہ محمد دا چہرہ حسینہ جمیل
جمیلاں دا منہ موڑ دتا حاجی عمران صاحب غور کرنا حسینہ جمیلاں دا منہ موڑ دتا محمد بنا رب قلم توڑ دتا لوگو کون محبوب محبوب بولن موتی رولن رب فرمان بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ینطق عن الہوا ان ہوا الا وحی مدنی دے لباں تے کلام رب دا بن کے او پیر آیا کل جگ دا یار جنہاں نو سمجھ آئی صرف او کو سبحان اللہ مدنی دل میں کی کراں فرمائشاں بڑیاں آج فرمائشیں آج پوریاں کرنیاں نے مدنی دے لباں تے کلام رب دا مدنی دے لباں تے بسم اللہ سون ڈالیا بسم اللہ مدنی دے لباں تے کلام رب دا بن کے او پیر آیا کل جگ دا مدنی دے لباں تے کلام رب دا بن کے او پیر آیا کل جگ دا تے جتھوں جتھوں ننگے آؤ راواں مہکا گیا جگاں دا او پیر سارے جگ نو جگا گیا سید الکونین دا تے جگ اتے چھا گیا لوگو کون محبوب سن لو تیان نال جے میرے نبی دے چہرے دا ذکر ہوئے رب قرآن بنائے جے میرے نبی دے سینے دا ذکر ہوئے رب کہیں دینے بسم اللہ الرحمن الرحیم علم نشرح لک صدرک وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ الَّذِي أَنْقَضَ ظَهْرَكَ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ میرے نبی دے سینے دا ذکر آئے قرآن بنے پسینے دا ذکر آئے او سن لو تیان نال کیڑے میرے نبی دا سینہ او سنو تیان نال محبوب دا سینہ وی اللہ میرے نبی دا پسینہ وی اللہ میرے نبی دا مدینہ وی اللہ وقت دی قلت فرمیشاں بڑیاں او سن لو تیان نال جیڑا میرا موضوع ہے نبی دے صحابہ او سنو تیان نال نبی دے صحابہ دے بارے اگر منافقین زبان کھولن او دا جواب رب دیندہ ہے کس طرح جواب دیندہ ہے چاند کڑیاں قرآن پڑھ جاواں گا یاد کرو گے رب فرما رہے نے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إنهم هم السفهاء ولكن لا يعلمون انہوں نے کیا یہ جی ایمان لیاؤ معاذ اللہ جویں ایمان لیا ہے بے وقوف منافقہ نے آکھیا رب نے دفاع کیتا کیسیاں وہ پاک باز ہستیاں صحابہ نے جنہ دا دفاع خود اللہ کردہ ہے رب نے فرمایا منافقوں صحابہ دے بارے بکواس کیتی جے صحابہ دے بارے بد زبانی کیتی جے جواب میں رب دیواں گا اللہ جواب دیویں گا تے کنج دا جواب دیویں گا رب کہیں دے ہونگے جواب انج دا دیواں گا قیامت تک جاری رہے گا جواب انج دا دیواں گا قرآن بنا دیواں گا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ قَالُوا أَنُؤْمِنُ كَمَا آمَنَ السُّفَهَاءُ أَلَا إِنَّهُمْ هُمُ السُّفَهَاءُ وَلَكِنْ لَا يَعْلَمُونَ
رب نے فرمایا خبردار منافقوں نبی دے صحابہ دے بارے بس زبانی کرن والے ہو بے وقوف تسی ہو نبی دے صحابہ آئیے رب دا قرآن بنیا جے رب نے صفتہ نبی دے صحابہ دیاں کیویں بیان کیتیاں نے رب کہہ رہے نے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک هو الفوز العظیم رب کہہ رہے نے والسابقون الاولون اللہ نے تذکرہ کیتا انہاں صحابہ دا جڑے پہلے ایمان لے آئے والسابقون الاولون من المہاجرین والانصار رب نے مہاجرین دا بھی نام لیا رب نے انصاریاں دا بھی نام لیا اگو رب کہیں دینے والذین تبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ رب کہیں دینے میں راضی ہو گیا انہاں صحابہ تے میں راضی ہو گیا ابو بکر تے میں راضی ہو گیا عمر تے میں راضی ہو گیا میں عثمان تے میں راضی ہو گیا علی تے میں راضی ہو گیا طلحہ تے میں راضی ہو گیا سعد تے میں راضی ہو گیا سعید تے میں راضی ہو گیا عبداللہ بن عمر تے میں راضی ہو گیا حضرت سیدنا ابو ہریرہ تے میں راضی ہو گیا حضرت امیر معاویہ تے اللہ دی قسمیں جننے صحابہ سان ساریاں تے رب راضی ہو گیا دنیا دے بدترین کافرہ سن لا تھیان نال اللہ دی قسمیں علامہ احسان الہی ظہیر شہید دے روحانی بیٹے جدن تک زندہ رہن گے ڈر جسم دے اندر موجود نہیں کریا کریا کوچا کوچا نگر نگر جواب دیندے رہن گے دنیا دا بدترین گندا ترین کافر دھیان نال سن لا جیڑا ابو بکر صدیق تے ایمان دے بارے بکواس کرے جنہاں نو رب کہے رضی اللہ ورضوا عنہ اللہ انہاں تے راضی ہو گیا تے او اللہ تے راضی ہو گئے تھوڑی جی آواز جیڑی ہے نا زیادہ گونج پیدا کر انہوں نے کوئی سمجھ بھی لگن دیو سمجھ لگن دیو اگو رب کہہ رہے ہیں آئیتے بات بالکل ٹھیک ہے اگو رب فرما رہے ہیں دھیان نال سننا میری گل نہیں رحمانی دی گل نہیں رحمان دی بات ہے رب فرما رہے ہیں وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ میں انہاں صحابہ دے لئی جنت تیار کر چھڑیے جدے تھلے نیران چل رہیاں نے خالدین فیہا آبادا وہ صحابہ اس جنت دے وچ ہمیشہ رہن گے اگو رب فرما رہے نے ذالکا هو الفوز العظیم سارے دے سارے صحابہ کامیاب نے اب بولو سارے دے سارے صحابہ ادھر نہ ویکھو علماء آن جان تو انو رب دا واسطہ جے ادھر ویکھو سارے دے سارے صحابہ کامیاب نے سارے دے سارے صحابہ کامیاب نے آئیے اگلی صحابہ دی صفت سنیے رب نے قرآن بنایا ہے رب کہیں دینے ان اللہ اشترا من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حق فی التوراة والانجیل والقرآن ومن اوفا بعہدی من اللہ فاستبشروا ببیعکم الذی بایعتم به وذالک اگوں پھر اللہ اوہ جملہ بول رہے ہیں اللہ کے دن وذالک هو الفوز العظیم سارے
سارے دے سارے صحابہ کامیاب نے، سارے صحابہ کامیاب نے، صحابہ دا دشمن ناکام ہے، دنیا دے اندر بھی ناکام ہے، اللہ دی قسم قیامت نو بھی ذلیل ہوئے گا۔ لوگو کون صحابہ قرآن دا اگلا مقام راج کے سنیا جے قرآن نو رب کہیں دینے التائبون العابدون الحامدون السائعون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین۔ نبی دے صحابہ نبی دیاں فوجاں، حاجی عمران فرمائش پوری نبی دیاں فوجاں، قطاراں دے ساتھی نبی دیاں فوجاں، قطاراں دے ساتھی او لیلاں دے ساتھی، نہاراں دے ساتھی او غاراں دے ساتھی، مزاراں دے ساتھی نبی دیاں فوجاں، قطاراں دے ساتھی نبی دے صحابانو، جو مندہ بلاسی خدا دی قسم او جہنم نو جاسی، نبی دے صحابانو جو مندہ بلاسی خدا دی قسم او جہنم نو جاسی، نبی دے صحابہ دی جو تعریف سناسی خدا دی قسم او تے جنت نو جاسی۔ لوگو نبی دے صحابہ کون صحابہ دھیان نال سن لو، رب کہہ رہے نے میں نہیں کہہ رہا، رب کہندے نے محمد الرسول اللہ۔ واؤ مناظر اسلام حافظ محمد عبداللہ شیخ پوری رحمت اللہ علیہ استاد محترم جھوم جانا قرآن پڑھ پڑھ کے پڑھنا کرنا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار الرحماء بینہم تراہم رکان سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ لوگو کون نبی دے صحابہ رب دا قرآن سنی جاؤ، رب کی کہہ رہے ہیں بسم اللہ الرحمن الرحیم قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو مورزون والذین هم للزکاة فائلون والذین هم لفروجهم حافظون الا على ازواجهم او ما ملکت ایمانهم فإنهم غیر ملومین فمن ابتغى ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون۔ صحابہ چلن تے قرآن بن جائے میں کی کراں، میری قوم نو قرآن سمجھ نہیں آندا، میں کی کراں قرآن سمجھ نہیں آندا۔ بسم اللہ ساؤنڈ والیا، بسم اللہ سی ڈی والیا، تینو رب دا واسطہ ہی اللہ دا واسطہ ہی جنہ مجمع بیٹھا ہے تو انو رب دا واسطہ جے۔ جیڑا میں بیان کر لگا اس کلپ نو پوری دنیا دے اندر وائرل کرو، میرے وہابیاں نو بھی پتا چلنا چاہیے۔ چاند
महीने पहले दी बात, मैं ननकाने दा बासी, ननकाने दा रहन वाला, ननकाने दे अंदर सिखां दे गुरद्वारे, मैं ननकाने तू सफर करन लगा। मेरी मजबूरी नू समझी, अज मेरा नौजवान कुरान पढ़दा नहीं, अज मेरा बजुर्ग कुरान पढ़दा नहीं, अज मेरा नौजवान गाने सुनदा फिरदा है, अज मेरे नौजवान कुरान तू दूर हो गए। मैं जद ननकाने तू सफर करन लगा वां, ट्योटे दी पिछली सीट ते बैठा वां, चारां वाली सीट ते बैठा वां। थोड़ी जी देर गुजरदी है, आण वाला एक सिख आ जांदा है, सिर दे उत्ते जूड़ा वलिया होया, आ करके बैठ जांदा है। थोड़ी जी देर गुजरदी है, इंज करके वो मोबाइल नू खोलदा है, मोबाइल नू खोलन दे नाल हिंदी दे विच कोई चीज़ पढ़ना शुरू कर दिंदा है। वो लगातार पढ़ता जा रहा है। लोगों अक्सर मैं सिख दे नाल बैठा होया सा, मेरे दिल दे विच ख्याल पैदा हुंदा है, बड़ा सुनहरी मौका है, इसनू मैं इस्लाम दी दावत पेश करा, इसनू मैं दसा मेरा नबी कौन है, इसनू मैं दसा परवरदिगार दा तारफ करवावां। मैं ओदे कोलों सवाल करना, सरदार जी असी सिखां नू सरदार कहने आ, ननकाने वाले सरदार जी ए की पे पढ़ अगो सिख मैनू जवाब देंदा है, बड़ा इहो जिहा जवाब देंदा है। मैनू आखन लगा मैं अपनी मजहबी किताब ग्रंथ पिया पढ़ना वा, मैं चाहना वा मुसलिया तू भी दुआ कर दे, मैं गुरु घर जावां, यानी मैं जे मैं मर जावां, जे मैं गुरु घर जावां ते अपनी मजहबी किताब पढ़दा होया मैं दुनिया तो चला जावां। मैं जदों ओदे वल वेखना हैरान, बड़ी अजीब जी गल पिया करदा है सरदार, बड़ी अजीब जी गल पिया करदा जी। मैं इंशाअल्लाह मैं अपना जेड़े ना चंद मिनट पिछे बाकी ने मेरे, मैं वाकया मुकम्मल कर ला। हुण ओ जेड़ा सिख है मैनू कहन लगा मैं चाहना वा मैं अपनी मजहबी किताब पढ़दिया होया मैं गुरु घर जावां, मैं दुनिया तो जावां। मुसलमाना जदन मैं ओदे अल्फाज सुनना वा मैं कंब जाना वा, सिख हो के वो अपनी मजहबी किताब पिया पढ़दा है ते नाल थोड़ी जी देर गुजरदी है। सुन लो ध्यान नाल, मैनू जेड़े उन्हें लफ्ज कहे, जिन्ना लफ्ज़ां ने मैनू सर शर्म दे नाल झुका दिता, दिल चाया जमीन फट जाए आसमान गिर जाए। मैनू आखन लगा मुसलिया क्या तू मुसलमान है? मैं क्या जी अल्हम्दुलिल्लाह मैं मुसलमान हाँ। गड्डी दा ड्राइवर मुसलमान है जी अल्हम्दुलिल्लाह, गड्डी दा ड्राइवर भी मुसलमान है। जिन्ना ट्योटा भरिया होया है क्या तुसी सारे मुसलमान हो? जी अल्हम्दुलिल्लाह सी सारे मुसलमान। आखन लगा तेरी किताब कुरान तेरे दे अंदर लिखा होया है, आके सूरत दा नाम सूरत लुकमान ऐत नंबर 6 सिख पिया पढ़दा जे। अल्लाह दी कसम मैं मस्जिद दे अंदर बावजू बैठा होया, वो सिख मैनू कहंदा है तेरे कुरान विच लिखिया है, तेरी किताब दे विच लिखिया है ऐत नंबर 6 ही, आके घर जाके पढ़ लवी। आके लिखिया वा मिनन नासी मन यश्तरी लहवल हदीसी लियुज़िल्लान सबीलिल्लाह बिगैरि इल्मिन व यत्तखिज़ा हुज़ुआ। ओ मैनू आखन लगा क्या तेरे कुरान दे विच नहीं लिखिया ए गाना बजाना हराम है, ए म्यूजिक हराम है, ए ड्राइवर मुसलमान है जी मुसलमान है। तेरे कुरान दे विच लिखिया है गाना हराम है, तेरे नबी ने आखिया गाना हराम है। मुसलमाना मैनू बाद दे विच दावत देई, मुसलमाना बाद दे अंदर मेरे कोलों सवाल करी, तेरा ड्राइवर भी मुसलमान तू भी मुसलमान, गड्डी दे अंदर बैठन वाले सारे मुसाफिर मुसलमान, तेरा नबी कवे तेरा कुरान कवे गाना हराम है, तेरे ड्राइवर ने गाने लाए हुए ने। अगर इसे हालत दे अंदर एक्सीडेंट हो जाए तुम भी गुरु घर जाना है, मरना है, मैं भी गुरु घर जाना है, केड़ा चेहरा लेके जाएगा, केड़ा चेहरा लेके रब दे सामने जाएगा? अगर जे गाना चलदा होया गाने दी हालत दे विच जे तुम मर गए हो आ तेरे मुसले मर गए, केड़ा चेहरा लेके जाएगा? अल्लाह दी कसम दिल करदा सी जमीन फट जाए आसमान गिर जाए। एक सिख मैनू दावत दे रहा है, मेरे नौजवाना
میں تیرا ترلا پاؤنا وا میں تیرے ہاتھ جوڑ کے جانا چاہنا وا تیریاں کناں دے وچوں ہینڈ فریاں نہیں نکل دیاں اللہ دی قسم صحابہ دی عظمت دے وچ رب دا قرآن پڑھیا پیائی صحابہ چلن تے قرآن بن جائے صحابہ اٹھن تے قرآن بن جائے صحابہ صدقہ کرن تے قرآن بن جائے صحابہ جہاد کرن تے قرآن بن جائے صحابہ قتال کرن تے قرآن بن جائے صحابہ نبی پاک دی مجلس دے اندر بیٹھن تے قرآن بن جائے محبوب دا چہرہ ویکھن تے قرآن بن جائے سن لا دھیان نال او کہ ہو جیاں چیزاں چکی پھرنا ہے مسلمانہ میں تینوں کی سنا کر کے جاواں اپنے وقت مختصر وقت دے اندر قرآن سنیا کر قرآن دے لئی وقت کڈ قرآن پڑھیا کر دعا کیتا کر ویکھو سکھ ہو کے کہہ رہا ہی میری موت آئے میں مراں گرو کر جاواں میں اپنی مذہبی کتاب پڑھدا ہویا مر جاواں مسلمانہ رمضان دا مہینہ آئے گا قرآن تیریاں انہاں مسجداں دیاں باریاں دے اندر پیایا کٹے پہ چکے نہیں غلافاں دے اندر بند قرآن پہ نہیں تیرے کول فرصتی موجود نہیں میرے اسٹیج تے مولوی صاحبان مولوی جی میں فرمائش کرنا فلاں شیر پڑھیا جے فلاں پڑھیا جے فلاں پڑھیا جے وہابیو رب دا واسطہ جے کدی اے بھی آکیا کر مولوی صاحب رب دا زیادہ قرآن پڑھ کے جایا جے رب دا زیادہ قرآن سنا کر کے جایا جے ساڑھے اسٹیج خالی ہو گئے نا چیزاں دے کونوں واہ واہ تے بلے بلے صرف جڑے گوشے قسم دے میرے اسٹیج تے آئے انہاں نے آ کر کے اس چیز نو ختم کر دیتا کتھے گئے مناظر اسلام حافظ محمد عبداللہ شیخ پوری رحمت اللہ علیہ قرآن ہی پڑھی جانا کتھے گئے رئیس المناظرین حافظ عبدالقادر روپڑی رحمت اللہ علیہ قرآن ہی پڑھی جانا کتھے گئے یزدانی شہید رحمت اللہ علیہ اپنے اسٹیج دی رونق نو واپس لیا وہابیاں قرآن سنن دی قرآن نو پڑھن دی اپنے اندر عادت پا جے تو قرآن نو پڑھے گا سنے گا رب تیری دنیا بھی بہتر کرے گا آخرت بھی بہتر کرے گا آخرت فرمائش میں وقت میرا ختم ہو گیا جی فرمائش ایسی حاجی صاحب جی فرمائش نبی پاک دی نا شان دے وچ اشعار مناظر اسلام پڑھیا کر دے سن حافظ محمد عبداللہ شیخ پوری اللہ انہوں دی قبر دے اتے کروڑا رحمت نے نزول فرمائی آج جتھے لیٹے نے اللہ انہوں دی قبر نو وسیع فرمائے تے پتہ کی کہندے ہوندے سن اے وی اشعار نے اے وی ہن آکھو کہ جے اشعار دا خود ہی رد کردا پیا تے خود ہی پڑھی جا رہا اینو صرف فرمائش حاجی صاحب نے کیتی ویسے میں چاہنا زیادہ تو زیادہ قرآن پڑھیا جائے ساڑی اس اسٹیج دے اتے نا قرآن پڑھنا بالکل ختم ہوندا جاندا ہے صرف شیر ہی شیر باقی رہ گئے مخلوق خدا اے بھی تے شیر نے نا اے بھی تے شیر نے او دنیا سن دی کائنات سن دی مخلوق خدا دی ایک پاسے محبوب ربانا ایک پاسے پھر کہو دونی ہاتھ چوک کے پھر کہو مخلوق انہا شیران دے وچنا محترم بابے نے مکمل کوزے دے وچ سمندر بند کر دیتا ہے اعتراض سارے ختم جھڑے کہندے نے وہابی نبی دی شان نو نہیں مندے نبی دے مقام نو نہیں مندے میں کہنا وا ساری کائنات سیڑ تے سارے نبی سیڑ تے مخلوق خدا دی ایک پاسے مخلوق خدا دی ایک پاسے محبوب ربانا ایک پاسے پھر کہو والضحا دیاں چمکاں ایک پاسے والضحا دیاں چمکاں پتہ نہیں نہ شیران دے اندر کیے میں جتھے جانا رحمانی صاحب سونا قرآن پڑھ دے ہو قرآن دے نال اے اشعار ضرور سنا کے جایا جے والضحا دیاں چمکاں ایک پاسے والضحا دیاں چمکاں ایک پاسے چہرے دیاں دھمکاں ایک پاسے واللیل دی سے آہی ایک پاسے رات دی سے آہی ایک پاسے زلفان دا سجانا ایک پاسے کسے نال کواڑے او بت پن کے بل فعلو کبیروں ہم
اٹھیا کل جال حق دے اشارے تھی بت توڑ دکھانا ایک پاسے سولی دا گلارا ایک پاسے کربل دا نظارہ ایک پاسے رب امتی کوانا ایک پاسے کتے سینے نال لانا ایک پاسے کائنات تے ترتیب ایک پاسے میرا عرب سوانا ایک پاسے او دیاں جگ وچ تمام او پیانی او دیاں جگی تمام او پیانی سن کے کلمہ پڑھ لیا او کئیانی کئی امت دے حق بد دعا کر دے ایتھے سینے نال لانا ایک پاسے محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعاً سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ دعا فرماؤ جو میں گنہگار نے بیان کیتا قبول فرمائے، اللہ اس پروگرام نو قبول فرما۔ محترم بھائی عطا الرحمان دیگر انہاں دے ساتھی قرآن و سننا مومنٹ دے نوجوان، اللہ انہاں نوجواناں دیاں جوانیاں دے وچ برکت پیدا فرما، اللہ انہاں دے کولوں ہور زیادہ دین دا کم للہ، اللہ قیامت دا دن ہوئے انہاں نوجواناں نو قرآن و سننا مومنٹ دے نوجواناں نو دین دے نوکراں دے وچ کھڑیا کریں، اللہ اس مسجد نو آباد فرما، اللہ جتنے بیٹھے نے سب دانا قبول فرما، اللہ محترم حاجی سردار عمران صاحب چیئرمین قرآن و سننا مومنٹ ضلع قصور، اللہ حاجی صاحب نو نیک تے سالے بیٹا عطا فرما، اللہ انہاں دے والدین نو صحت عافیت والی لمبی زندگی عطا فرما، حاجی مختار سولہ صاحب میرے ویر دوست میرے محسن انہاں دے والد محترم بیمار نے، اللہ حاجی صاحب دے والد محترم نو صحت عافیت والی لمبی زندگی عطا فرمائے۔ اگر میری تلخ زبان دے نال کسے نو کوئی جملے پہنچے ہون تکلیف پہنچی ہوئے معذرت، وما توفیقی الا باللہ، والسلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔